السلام علیکم ناظرین کرام، اس وقت میں موجود ہاں پرانا پنڈ پنجاب دا، ڈولی والا، ضلع بہاولنگر۔ ایہہ جیہڑی میں عمارت دے کولے کھڑا ہاں، ایہہ سکھاں سرداراں دی عمارت اے۔ ایہہ گھر ہن فیصل صاحب کول اے تے ایہناں نال گل بات کرنے آں کہ ایہہ کیہڑے سردار جی دا ایہہ گھر اے جی۔ سر جی، ایہہ سردار شیر سنگھ پارٹیشن توں پہلے نا، ایہہ اوہناں دا دروازہ ہوندا سی، ڈیرہ۔ ایہہ اس ٹائم دیہاتی بنی ہوئی اے۔ ہاں، سردار کیہر سنگھ جی صاحب، اوہناں دا ایہہ ڈیرہ سی جی۔ آہ دیوار جیہڑی کھڑی اے، ایہہ اس وقت دی دیوار اے۔ جی۔ ایہہ اوہناں دی اے، ماشاءاللہ۔ ہاں جی۔ تے جس ٹائم تسی ایتھے اپنی رہائش کیتی اے تے کوئی اوہناں دے آثار؟ اوہناں دا آثار، دروازہ بالکل موجود سی، بعد وچ گرایا، ٹھیک ہو گیا۔ اوہناں دے آثار، جیہڑی اٹاں وغیرہ، ایہہ چھت دے وچ ٹائل لگی، اوہ وی موجود نیں، جیہڑی ایہہ چنائی دے وچ لگی، ایہہ وی موجود نیں، ٹھیک اے۔ ہاں جی۔ ایہہ نال ہی اوہناں دا یعنی کہ جیہڑا گردوارہ سی، گردوارہ وی ایتھے قریب اے۔ قریب ہیگا، ٹھیک اے۔ اوہناں دا جیہڑا بھٹھا سی اٹاں والا، اوہ وی ایتھے موجود ہیگا۔ آثار ہن اس۔ آثار ہیگے نیں۔ اچھا، آپاں چلنے آں تے گردوارے دے کوئی آثار دیکھنے۔ ٹھیک اے۔ چلو آؤ جی۔ لو جی، ایہہ سامنے ایہہ ڈنڈی بنھا جا رہیا اے، اس دے سامنے اٹاں والا بھٹھا سی، اوتھے ہن کنک کھڑی اے۔ ایہہ رقبہ اوہناں دا سی، اوہ واہی بیجی ایتھے کردے سن۔ ہاں جی۔ اس وقت ہن ایتھے ایہہ رقبہ ہن کنہاں کول اے؟ ایہہ جی منیر بھٹی کول۔ منیر بھٹی صاحب اس وقت اس دے مالک نیں جی۔ ہاں جی۔ سردار کیہر سنگھ دی نشانی اے۔ ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ جی۔ ٹھیک اے فیصل صاحب، مہربانی، آ جاؤ اگے چلنے آں گردوارے دی طرف چلنے۔ لو جی، اسی پہنچ گئے آں گردوارے دے کول۔ ایہہ کھوہ اے، بور کیتا اے ٹیوب ویل، ایہنوں کھوہ سدنے آں اسی۔ ایہہ جل نلی دا اسی بولنے، ایہہ وی اس دور دی بدستور اوویں کھڑی اے۔ میرے نال گائیڈ نیں فیصل صاحب۔ جی سردار جی، تہانوں جناب تھوڑی یاد تازہ کریے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا ککر کھڑا وڈا، ایہہ ککر جیہڑے اتے کھڑے نیں، ایہہ ٹبے دے اتے جی، ایہہ آثار قدیمہ اے سر جی، ایہہ تہاڈے دور دی اے سردار۔ کیا بات ہے سردار صاحب۔ واہ جی واہ، ایہہ دیکھ لو جی، قدیمی ککر اے، تقریباً سک چکیا، تہانوں اتے تک دکھانے۔ ایہہ بالکل ایہہ 100 سال پرانا۔ 100 سال گھٹو گھٹ پرانا ککر اے سردار کیہر سنگھ دا۔ لو جی، اسی عین گردوارے دے اتے پہنچ گئے، اچی جگہ اے۔ ہاں جی، بالکل۔ ایتھے اوہناں دا کمرہ جیہڑا بنیا سی، وچ گرنتھ دی کتاب وی وچ ہیگی سی، جدوں ایہنوں گرایا گیا اے۔ جس وقت ڈھایا گیا، اوہناں دی گرنتھ جیہڑی ہے، ہولی بک اوہناں دی، ایہہ اٹ جیہڑی اے، ایہہ بالکل اس دور دی اٹ اے۔ ایہہ ویکھو جی، ایہہ نیاں کڈھیاں پئیاں نیں۔ نیاں کڈھیاں پئیاں۔ ہاں جی، ایہہ ویکھو۔ ایہہ سامنے ایہہ درخت گریا اے، ایہہ اس دور دا جی۔ ایہہ اس طریقے ہی پیا اے۔ اسے طریقے پیا اے۔ ایہہ وی کیونکہ ایہہ گورنمنٹ دی ملکیت اے جی، ایہہ زمین جیہڑی قلعہ زمین دا نا، گورنمنٹ دی ملکیت اے، لہٰذا ایہدے وچوں درخت وغیرہ کوئی نہیں کٹ سکدا۔ اچھا، اچھا۔ محکمہ اوقاف دا اے۔ محکمہ اوقاف دے، بالکل۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ککر دوسرا وی کھڑا اے۔ درخت نظر آ رہے نیں جی، اوہ سکے پئے نیں یا پرانے نظر آ رہے نیں۔ پیپل نظر آ رہیا اک۔ ہاں جی، ایہہ سارے آثار قدیمہ پرانے نیں، ایہہ سمبل نظر آ رہے سامنے سمبل۔ جی جی، سمبل وی بالکل پرانا۔ نظر آ رہے۔ اودھر میں کہیا توت کھڑے نیں اک دو۔ ہاں جی، توت کھڑے نیں، سب پرانے سردار کیہر سنگھ دے دور دے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ جی گردوارہ سی ماشاءاللہ۔ ہن ایہہ سارا تہانوں قدیم درخت نظر آ رہے نیں تہانوں سارے۔ اسی گردوارے تے موجود ہاں، ڈولی والا، ضلع بہاولنگر۔ تھلے جا کے کوئی آثار جیہڑے موجود نیں، اوہ دیکھنے آں۔ لو جی، ایہہ اک برجی، ایہہ بدستور اوویں طرح پئی اے، ٹوٹا اے، اک ایہہ پئی اے۔ ایہہ نہیں اے۔ آہ اٹاں دے تے ایہہ سانوں سارے آثار معلوم ہو رہے نیں۔ جی۔ ایہہ بالکل گردوارے دے۔ ایہہ نینہہ سی ایتھے اوہناں دی، ایہہ عمارت سی۔ تبدیلیاں نال ایہہ ہو گیا، ایہہ گھٹو گھٹ میرے خیال چ زمین توں 10-12 فٹ اچا سی۔ اچا سی۔ ہاں جی۔ اس وقت وی 8-10 فٹ ایہہ اچا ہی پیا۔ تقریباً اچا اے۔ ہاں، تقریباً اچا پیا جی۔ ایہہ وستی دی جنوب والی سائیڈ تے جی۔ جی، اس وقت میں موجود ہاں گردوارہ شریف ڈولی والا۔ ایہہ گردوارہ اے جی۔ ایہہ گھٹو گھٹ 100 سال دے درخت نیں، بدستور اوویں کھڑے نیں۔ ایہہ محکمہ اوقاف دے کنٹرول چ ایہہ ہے، اوہناں دی ملکیت اے۔ کوئی درخت جیہڑے ڈگے پئے نیں، اوویں پئے نیں، کوئی ایتھوں کسے نوں اجازت نہیں چکن دی۔ ایہہ ساڈے سکھاں سرداراں بھراواں دا ایہہ گردوارہ اے، اوہناں دی عبادت گاہ دے آثار نیں، ایہہ دکھا رہے ہاں۔ 1 ایکڑ زمین ایہہ دسدے نیں کہ ایہہ اوہناں دی اے، اجے تیکر اس طریقے کھڑی اے۔ لو جی، میں اوتھوں دے اک مقامی بندے نوں نال لیا اے، پنجابی لور، ایہہ جیہڑی ساڈی پنجاب دی ثقافت اے، کلچر اے، پگڑی اے، اس نوں پسند کردے نیں تے ایہناں نوں نال لیا اے کہ مینوں آ کے گردوارے دے آثار دکھاؤ۔ ہاں جی، ایہہ جیہڑا تہاڈے مگر جیہڑا درخت ڈگیا پیا اے، جی۔ ایہہ کوئی ایہدی ہے شناخت؟ آؤ ہاں درخت ول۔ آؤ ویکھ لینے آں جی، ایہہ معلوم تے شہتوت وغیرہ ہوندا اے۔ ایہنوں مٹی کھا گئی، لیکن کسے نوں چکن دی اجازت کونی گی۔ کونی جی۔ تقریباً 50-60 سال دا ایہہ ہیگا، مٹی تقریباً ادھو ادھ مٹی بنیا پیا۔ ہاں جی۔ آہ دیکھو جی، اک درخت اے ڈگیا پیا۔ آؤ جی، اگے چلو۔ آؤ۔ آہ دیکھو، آثار ای دکھا رہے آں جی ایتھے۔ ہن اوہناں دی اصل تاں حالت چیز کونی گی، آثار ای موجود نیں۔ ہاں جی۔ آہ وی تہانوں اک قدیمی درخت ایہہ ڈگیا نظر آ رہیا اے۔ جی، کتنا ماشاءاللہ 25-30 فٹ لمبائی اے ایہدی اور بڑا موٹا تازہ اے۔ تے ایہہ لسوڑے دا درخت اے، ایہہ وی۔ لسوڑا۔ سردار دیال۔ ایہہ سی نا جی اوہناں دا گردوارہ، ایتھے پارک ہوندا سی، ایس نکر وچ ڈگی ہوندی سی اور پانی پین واسطے ہوندی سی۔ تے ایہہ جیہڑا تہانوں اسی ایہہ پلاٹ دکھا رہے آں، ایہہ گراؤنڈ، ایہہ اوتھے آ کے اپنے مذہبی رسومات وی کردے سن۔ جی، جی۔ جس ٹائم جٹ ویسے وی انجوائے واسطے ویسے وی اوتھے آ جاندے سن، لوک بیٹھدے سن۔ بیٹھدے سی۔ مذہبی رسومات کردے سن تے اوتھے باہر اپنا ایہہ بہندے سن گردوارے دے۔ ہاں جی۔ چڑھدی والی سائیڈ تے۔ ایہہ گراؤنڈ سی، ہموار جگہ جیہڑی پئی اے۔ ہاں، ایہہ جیہڑی پدھر بھوئیں ہے۔ بھوئیں، ہاں جی۔ ایہہ بالکل ایتھے اوہناں دا پار ایتھے دسدے نیں۔ اک درخت وی سانوں اک ہور نظر آیا اے، دو درخت ڈگے ہوئے۔ ہاں جی، ایہہ بیری دا درخت ماشاءاللہ بڑا سوہنا کھڑا، 100 بیری آ کھڑی تہاڈے پچھے، ایہہ ویکھو۔ ہاں، ایہہ حالات نے ایویں کرتا، لیکن قدیمی ایہدی لکڑ توں، ایہدے آثار توں معلوم ہو رہی کہ بہت قدیمی اے۔ ہاں جی، بڑی پرانی بیری اے، سردار صاحب دور دی۔ سردار دیال سنگھ۔ ہاں جی، اوہناں دے دور دی۔ اوہ جی سردار دیال سنگھ صاحب نیں جیہڑے، اوہ نمبردار سن پنڈ دے۔ ایہہ پنڈ دے وچ اوہناں دا ڈیرا سی، دروازہ سی وڈا۔ تے ایہہ درخت۔ ایہہ وی درخت ویکھو، ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ ایہہ اس دور دا پیا جی۔ ایہہ وی پیا اے۔ بڑا قیمتی معیاری درخت اے۔ سمجھ نہیں آ رہی کس چیز دا درخت اے جی۔ آہ ککر لگدا اے۔ جی سردار جی، ایتھے دسدے نیں کہ اپنا پانی والی ڈگی ہوندی سی ایتھے۔ ہاں جی دوستو، ایتھے پانی والی ڈگی سی اس گردوارے دے اس نکر تے، کونے تے۔ لوک ایتھے پانی پیندے وی سن تے نہاندے دھوندے سن۔ چلو ایویں تسی نا ایویں وٹے what سدھے چلو اگے۔ اچھا۔ اگے لگے چلو میرے، میں تہاڈے مگر آ رہیا۔ جی۔ ایہہ جی ڈگی سی پانی دی، آثار اس دے تہانوں دکھا دئیے۔ ایہہ ساڈے کلچر نال سانوں بڑا پیار اے۔ تے ایہہ حد آ گئی۔ ایہہ 1 ایکڑ جیہڑا اے، 8 کنال، ہاں جی، ایہہ اوقاف دا۔ 8 کنال جگہ بندی جی۔ 1 ایکڑ، کلہ کیہنوں کہندے آ پنجابی؟ ہاں۔ ایہہ کلہ بندی جگہ۔ ایہہ سارے درخت جیہڑے، اوہی درخت کھڑے نیں۔ ایہہ پیلک درخت اے پرانا، ایہہ نماں آ گئیاں پرانیاں، ایہہ ٹاہلیاں سک گئیاں، محکمہ اوقاف، لیکن کوئی چھوڈا وی لا سکدا اے۔ کلچر ساڈا جی۔ ایہہ وی اک ایہہ توت دا درخت اے جی۔ سرسبز درخت نظر آ رہیا اے۔ ایہہ درخت ماشاءاللہ سرسبز توت دا درخت اے جی۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ ہاں جی، ماں وان دی منجی ہووے، سر تھلے بانہہ ہووے۔ واہ جی واہ، واہ سردار جی، واہ جی۔ ایہہ آ گئی۔ ایہہ دیکھو، اک ہور بہت بڑا درخت ککر دا۔ ہاں جی، ایہہ ککر دا درخت اے۔ ایہہ تاں جیویں شجرا ای ڈگیا معلوم ہوندا اے۔ کم از کم ایہدی قیمت وی بڑی ہووے گی، لکڑ۔ ایہہ ایتھے فیر اچی پہاڑی آ گئی، پہاڑی تے چڑھ رہے آں۔ ہاں جی۔ تے اگے جا کے تے ایہہ تہانوں جی، اسی ہن پچھاں دوبارہ جا رہے آں گردوارے دے ول۔ پٹھے ماشاءاللہ سوہنے کھڑے نیں۔ ایہہ جی میرے نال برخوردار اے محمد عبداللہ ولد محمد موسیٰ جوئیہ۔ ایہہ اوہ گھر رہیا سامنے ایہناں دا، ایہہ گردوارے دے گوانڈ چ بیٹھے نیں۔ اچھا، تسی تاں مطلب ایہنے تہاڈے تے پیدائش توں پہلے ای ایہہ ختم ہو گیا سی، تے آہ جیہڑا گردوارا کھڑا اے، تسی کس حالت چ ویکھیا ایہنوں؟ ایہہ جدوں دا وی میں جما، مثلاً جدوں میں سُر سنبھال چ آیا، میں اودوں دا ایہنوں ایویں ویکھنا، اوتھے بڑا وڈا ٹبہ جیہا ہوندا سی۔ ہاں۔ جی۔ اوہ ریت اڈ اڈ تے فنا ہو گئی۔ ہن تاں ایتھے پہلے کندھاں شندھاں وی ہوندیاں سن۔ کندھاں وی سن، کوئی برجیاں، کوئی دروازے دے۔ کچھ ہیگا سی، دروازے تے اٹاں کول۔ ایتھے بڑے درخت ہوندے، ہن تاں ختم ہو گیا۔ اگے پورا جنگل سی اک۔ لگدا سی۔ ہاں، ایہہ سردار جتھے اوہ فیصل دا مکان اے پچھوں تے۔ ماسٹر سردار صاحب تے فیصل نہیں اوہ نکر تے۔ اوہ مینوں دسدے پئے، فیصل دسدا پیا کہ ایہہ جیہڑی اٹاں چنڈ والی کھڑیاں ہن نا، ایہہ سردار صاحب دی حویلی دی اٹاں لگیاں نیں پہلیاں۔ ہاں، بالکل اوہدے ہتھاں۔ ایتھے پچھلی سائیڈ تے اوہناں دا اک بھٹھا وی ہوندا آ۔ ہاں، ہوندا سی۔ اٹاں والا بھٹھا وی سی۔ ہاں جی۔ تے ٹھیک اے عبداللہ، تسیں سانوں معلومات دتیاں، مہربانی۔ کوئی گل نئیں۔ لو جی، اسیں اک واری فیر واپس گردوارے دی طرف آ گئے آں۔ آثار ایہہ اس دے کندھاں دے برجیاں دے ٹوٹے پئے نیں۔ ٹوٹے پئے نیں۔ ایہہ اٹاں تے سارے ایہدے آثار نیں جیہڑے میں ہڑپہ چ دیکھے نیں، بالکل اس قسم دے ایہہ آثار سانوں نظر آ رہے نیں۔ ایہہ تہانوں میں پورا راؤنڈ کر کے گردوارہ دکھا رہیا۔ گردوارہ ڈولی والا سرداراں دا پنڈ سی ساڈے۔ تے ایہہ دیکھو، ایہہ پورا اک جنگل سی۔ تے اس دے سامنے والا حصہ جیہڑا ایہہ میں جدھر رخ کیتا ہن، ایہہ دین چڑھدی والی مشرق والی سائیڈ اے۔ ایتھے دسدے نیں اک پلاٹ سی، ایتھے آ کے اپنی مذہبی رسومات اپنیاں کردے سن، ویسے انجوائے کردے سن، بیٹھدے سن۔ اوس نکر دے اتے پانی دی اک ہودی، ہودی بنی ہوئی سی۔ حوض۔ وڈا حوض سی۔ جی۔ اوہ کارنر دے وچ اوہ سی۔ حوض۔ ایہہ آ جو پیا محکمہ اوقاف دے، ایہہ سارا سامان اتر پیا۔ ایہہ دیکھو، اک بہت بڑا فیر ککر۔ ایہہ دیکھو جی۔ ایہہ سارا گردوارہ اے۔ ایہہ دیکھو کنے کنے قدیمی درخت اچے۔ ایہہ سارے آثار نیں جیہڑے، ایہہ تاں بدستور 100 سال توں آثار نیں جیہڑے موجود نیں۔ ہاں جی، آثار قدیمہ۔ ہاں، آثار قدیمہ چ ایہہ شامل ہو گیا۔ چک ڈولی والا۔ تے جی، میں تہاڈا اپنا عقیل بہاولنگری۔ ایہہ تہانوں گردوارہ دکھایا اے کہ فصلاں دکھائیاں نیں، ماشاءاللہ زرخیز علاقہ اے، اس دے آثار دکھائے نیں، قدیمی درخت دکھائے نیں، اوتھے اوہناں دے جتھے عبادت گاہ اے، گردوارہ اوہ دکھایا اے۔ اس دے چڑھدے والی سائیڈ تے جیہڑا اک پارک ٹائپ اک علاقہ سی، تقریباً 4 کنال دا، اوتھے اوہ آ کے اپنی عبادت کردے سن۔ فیر دن چڑھدے والی سائیڈ تے چنڈ دے اتے، جنوبی چنڈ دے اتے اک پانی دا حوض سی، جتھے اوہ اپنی ضرورت واسطے استعمال کردے سن۔ تے سوہنا ماحول سی۔ اس دے ہن صرف آثار رہ گئے نیں۔ سانوں ایہناں آثار نال وی پیار اے، محبت اے، ساڈا کلچر اے، ساڈی ثقافت اے۔ جی۔ تے اک دعا کرنے آں کہ جیوے پنجابی، ساڈا وسے پنجاب۔ جی۔ جیوے پنجابی، ساڈا وسے پنجاب۔ خوش ہووے ہالی تے ہسے پنجاب۔ ہسے پنجاب۔ ایہناں کولوں اجازت چاہنے آں۔ اس قسم دی کسے اچھی ویڈیو نال انشاءاللہ فیر ملاقات ہووے گی۔ اس وقت تک ساڈا تہاڈا رب راکھا۔